إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد
محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم شر الأمور محدثاتها كل محدثة بدعة كل بدعة ضلالة كل ضلالة في النار وقال الله تبارك وتعالى في مقام آخر وَلَقَدْ آتَيْنَا إِبْرَاهِيمَ رُشْدَهُ مِنْ قَبْلُ وَكُنَّا بِهِ عَالِمِينَ۔ تمام قسم دی تعریفات حمدہ ثناء کبریائی اللہ احکم الحاکمین دی ذات و برکت واسطے خاص ہے۔ خالق مالک علام الغیوب، درود و سلام سید اعظم امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر بالا واسطے۔ عزیز سامعین محترم، ذی الحجہ دے ایام قریب آ رہے نے۔
اس مہینے دے اندر جس یاد نو تازہ کیتا جاندا ہے، جس نبی دی سنت نو یاد کیتا جاندا ہے، انہاں دا نام سیدنا ابراہیم علیہ السلام ہے۔ حضرت ابراہیم اللہ رب العالمین نے قرآن اندر آپ دے نام جڑے ذکر فرمائے نے 6 طرح دے نام نے، اور نام نالوں جڑا انہاں دا لقب انہاں دی کنیت القابات اللہ رب العالمین نے قرآن اندر ذکر فرمائے نے، اور آپ دی سیرت دے متعلق چند گزارشات تھوڑے سامنے پیش خدمت کراں گا۔ دعا ہے کہ اللہ پاک سانو سیرت ابراہیم سمجھن دی اور اس کے مطابق عمل کرن والا بنائے۔ حضرت ابراہیم علیہ السلام دی ولادت با سعادت تو قبل ایک نبی آئے نے جنہاں نو جناب نوح علیہ السلام کیا جاندا ہے، انہاں نو آدم ثانی بھی کیا جاندا ہے کہ حضرت آدم تو بعد نبی نوح تک کوئی نبی نہیں آئے۔ انہیں طویل عرصے دے اندر سیدنا نوح علیہ السلام اللہ دی روح زمین تے اللہ دی وحدانیت ربوبیت دا اعلان کیتا ہے، اور اس زمین دے اندر سیدنا نوح علیہ السلام دی قوم نے انہاں کے پریشان کیتا ہے کہ آسمانہ تو زمین دی تہ تھلوں اللہ دے عذابات دا نزول ہونا شروع ہویا۔ پوری زمین اندر پانی پانی نظر آ رہا ہے، سیلاب نظر آ رہا ہے۔ اللہ رب العالمین نے سیدنا نوح علیہ السلام ہور بھی بیٹے عطا کیتے نے، لیکن 3 بیٹے نے جنہ دی بنیاد جنہ دی نسل تا قیامت تک آباد رہے۔ انہاں دی بیٹیاں دی نسل ہون بھی جا رہی ہے، اور مفسرین نے ابن عساکر نے لکھیا ہے، تفسیر ابن عساکر دے اندر تاریخ ابن عساکر اندر لکھ دینے کہ 3 بیٹے نبی نوح علیہ السلام دے، اور تیناں دے گھر دے اندر اللہ پاک نے 3 بیٹے عطا کیتے۔ ایک بیٹے دا نام سام ہے، انہاں دی جڑی نسل آباد ہوئی ہے عبرانی لوگ نے، اور دوسرے بیٹے دا نام یافس ہے جن دی قوم دے اندر یاجوج ماجوج قوم پیدا ہوئی ہے، اور تیسرے بیٹے دا نام حام ہے۔ سام دی نسل دے اندر اللہ رب العالمین نے بے شمار قوماں نو آباد فرمایا، اور انہاں دی نسل اندروں ایک بچہ ایک لڑکا پیدا ہویا جن نے روئے زمین دے 400 سال حکومت کیتی ہے۔ سام دی نسل اندر جنوں نمرود کیا جاندا ہے، اور یافس دی نسل اندر یاجوج ماجوج قوم وجود اندر آئی جڑے قرب قیامت دے نزدیک انہاں دا ظہور ہوئے گا۔ حام دی نسل اندر اللہ پاک نے انہوں بیٹا عطا کیتا، انہاں دی نسل آباد ہوندی ہوندی بالآخر کار انہاں دے گھر اندر ایک لڑکا پیدا ہویا جن دا نام رکھیا آزر بن ناخور، جڑا قرآن اندر بھی ذکر ہے۔ اور سیدنا ابراہیم علیہ السلام دی ولادت انہاں دنہ اندر ہوئی جدو شرک بدعت عروج تے جا رہی سی۔ بابل شہر دے اندر سیدنا ابراہیم علیہ السلام دی ولادت ہوئی۔ حضرت ابراہیم علیہ السلام جڑے گھر اندر پیدا ہوئے، یعنی کہ آپ دا والد جڑا ہے آزر، اے نمرود سلطنت دا وزیر ہے، جنہیں بھی صنعاب معبد خانے بت بن دے
इन्हां कोलों तैयार हो के ये इजाजत देंदे ते बुत अगे जांदे, अगे जाके फरोख्त करदे। हजरत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम दे मुतल्लक अल्लाह रब्बुल आलमीन ने फरमाया बचपन अंदर अल्लाह पाक ने किवें दी सलाहियत नाल नवाजिया। खालिक़े कायनात ने फरमाया वलक़द आतैना इब्राहीमा रुशदहु मिन क़ब्लु व कुन्ना बिही आलिमीन। तहकीक अल्लाह पाक ने हजरत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम नूं बड़ी समझदारी बड़ी रुशद अता फरमाए, बड़ा इल्म अता फरमाया। बचपन दे अंदर थोड़ी जी उम्र होई ना हजरत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम दी, वेखिया साडे घर दे अंदर बुत बनदे ने, बुत तैयार हुंदे ने। ये नहीं किया कि अब्बा जी छड़ दियो, बल्कि बड़े आसन अंदाज अंदर कहंदे ने या अबाती, ऐ अब्बा जान, इन्नी कद जानी मिनल इल्म, ऐ अब्बा जान गल सुनो ना, मेरे कोल इल्म आ गया है, मेरे को रुश्तो हदायत आ गई है, मेरे को दनाई आई है, मेरे को ऐसा इल्म आ गया है। मालम यअतिका फत्तबिअनी अहदिका सिरातन सविया। अगर मेरे इल्म दे मुताबिक तुसी अमल कर लो, अल्लाह दी कसमे मेरी पैरवी कर लो, फत्तबिअनी मेरी इताअत कर लो, अल्लाह पाक इंज दी कामयाबी अता कर देगा, अल्लाह पाक इंज दियां इज्जतां अता कर देगा। जदों बाप ने गल सुनी ना, मेरे घर दे अंदर पैदा होया भी मेरा खून, मेरा बेटा मेरे सामने खड़ा हो के कहंदा है ऐ मेरे अब्बा जान या आबादी। हुण दा भी असूल है ना, अगर बचपन दे अंदर किसी को इल्म आ जाए हदीस मुस्तफा दा, असी ओही गल करनी है कि साडे बाओ अजदाद भी है अमल करते रह। हुण तेरी थोड़ी जी उम्र होई है, तेरे कोल केड़ा ऐसा अमल आ गया, केड़ा ऐसा इल्म आ गया। हजरत इब्राहीम फरमांदे ने या आबाती इन्नी कद जानी। अगर असी गौर करिए इस ऐत ना हर गल वाज़िया हो जाएगी, अल्लाह जी कानून किवें दा बनाया जे। हजरत इब्राहीम इन्हों जद्दुल अंबिया बनाया जे, नबियां दा दादा बनाया जे, ते बाप काफर है, बेटा नबी है, बेटा नबुव्वत मनसब दे फायज है, रसूलुल आजम नबी है। अल्लाह जी बाप काफर है, अल्लाह पाक फरमांदे ने बाप काफर भी होवे, बाप मुशरक भी होवे, उनके सामने फिर भी इज्जत वाले लफ्ज बोलने ने, उनके सामने फिर भी मोहब्बत वाले लफ्ज बोलने ने। हजरत इब्राहीम फरमांदे ने या आबाती, ऐ मेरे अब्बा जान, ये नहीं किया कि मैं नबी बन गया वहां, ये नहीं किया कि मैं रसूलुल आजम नबी बन गया वहां, फिर भी क्या या आबाती, ऐ मेरे अब्बा जान, इन्नी कद जानी मिनल इल्म, आओ ना मेरे करीब आओ ना, मेरे को बड़ा इल्म आ गया है, इंज दा इल्म आया है ना, लम यअतिका फत्तबिअनी, अगर मेरी इताअत कर लोगे ना, मेरी पैरवी कर लोगे ना, इंज दा इल्म किसे होर कोल कोई नहीं, अगर मेरी इताअत कर लोगे ना। अल्लाह पाक ने फरमाया आहदिका, इब्राहीम नबी कह रहे अपने बाप नू, आहदिका सिरातन सविया, तुसी गुमराह नहीं होगे ना। जो बाप नू बार बार समझा रहे ने, लेकिन बाप गल समझ नहीं रहा, बुत बनाई जा रहा है, बाजार अंदर बेची जा रहा है। वजीर जो सी नमरूद दी सल्तनत दा, आखिरकार हजरत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम इंज करके अपने बाप कोल बैठ जांदे ने, कहंदे ने अब्बू जी ते गल दसो ना, ऐ साडा रब कौन है, सानू पालन वाला कौन है? रब दा मान ही रिज़्क देने वाला, पालन वाला। अब्बू जी साडा रब कौन है?
या अबाती ऐ अब्बा जान साडा रब कौन है। हजरत इब्राहिम दा बाप कहंदा है, आज़र बोल के कहंदा है, ऐ जेड़ा असी अपने हत्थां नाल बना रहे हां ए बेटे भी दिंदा है, नफे नुकसान दा भी मालक है, रिज़क भी ए दिंदा है। हजरत इब्राहिम कहंदा है, अब्बू जी ए दसो ना सानू बनांदे ए ने या असी इन्हां नू बनाने आ। बाप लाजवाब हो गया, वेखिया हुण मौका बन गया है। हजरत इब्राहिम फरमांदे ने, या अबादी लिमा ताबुदु मा ला यसमाओ, अब्बा जी क्यों इन्हां दी इबादत कर दे जे, क्यों इन्हां दे सामने सजदा कर दे जे, इन्हां दे सामने क्यों क़याम कर दे जे। माला तमाला यसमाओ, ए सुनदे भी कोई नहीं, वला युबसिरो ए वेंदे भी कोई नहीं, वला युगनी अलका शैया ए नफे नुकसान दे मालक भी कोई नहीं। हत्थां नाल बनाने आ, माबद खाने दे अंदर रखे आने आ, भला ए किवें नफे नुकसान दे मालक हो सकदे ने। ते जदों आखिरकार वेख्या ने बाप ने मेरे सामने मेरे घर अंदर परवश पा के ते मेरे सामने गल्लां कर रहा है। हजरत इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम किन्नी देर सबर कर दे ते हजरत इब्राहिम ओ नबी अपने बाप नू कहंदा है, इस वास्ते अल्लाह ने कानून बनाया है, इन्नमा मालुकुम वा औलादुकुम फितना, माल ते औलाद बंदे वास्ते फितना है, बंदे वास्ते आजमाइश बन जाती है। यार तू भी रब नाल यारी लाना, ऐ नबी इब्राहिम यारी लाई है रब नाल। दरम्यान अंदर बाप आ गया, पर रब दी यारी छड़ी नहीं, रब दी यारी नू मजबूती नाल पकड़ लिया है। इंज दी यारी तू भी ला लेगा, अल्लाह दी कसम रब तेनू जाया नहीं करेगा, रब तेरी उथे मदद करेगा और जिथे तेरे हाड़े सुनने वाला कोई नहीं होएगा। हजरत इब्राहिम कहंदे ने, ऐ मेरे अब्बा जान, या बतिला ताबुदु शैतान, एवें गोया कि असी बुत्तां दी तुसी पैरवी नहीं कर दे, बल्कि शैतान दी पैरवी कर दे जे। ते पता है शैतान कौन है, इन्न शैताना काना लिर्रहमान असिया, ए जड़ा शैतान है ना अल्लाह दा नाम फरमान है, ए रहमान दा नाम फरमान है। ए मेरे अब्बा जी गल सुनो ना, छड़ दियो ना इन्हें दी इबादत करनी। अब बार बार बाप नू समझाई जा रहा है, इस वास्ते सानू भी बार बार कहना चाहिए, अगर औलाद बेनमाज है ना बार बार दावत देनी चाहिए। कभी इस गल तो भी नाराज बंदा हो जाए ना, घरों बाहर निकल जाए, औलाद बेनमाज है, रब नाल साड़ियां यारियां पक्कियां नहीं। हजरत इब्राहिम खड़े ने, बार बार कहंदे ने, बिला आखिरकार कहंदे ने, अब्बा जी लफज अब्बा जी बोले, अब्बू जी लफज बोले, ये नहीं किया कि मैं नबी बन गया वा, मेरा बाप काफर है। या अबाती इन्नी अखाफु अन यमस्सका, ऐ अब्बा जी मैं डरना वा इस गल तू कदी रब दा अज़ाब भी ना आ जावे, कदी रब दा अज़ाब भी ना तुहाडे ते आ जावे। कि बाप ने पता की क्या बेटा तू बाज ना आया, अल्लाह दा कुरान कह रहा है, फ़अराग़िबुन अंता न आलिहति या इब्राहिम, ओ मेरे बेटे गल सुनना, ला इल्लम तंतहु लनरजुमन्नका फहजुरनी मलिया, ओ मेरे बेटे अगर तू बाज ना आया मैं तेनू घरों कढ़ दियांगा, मैं तेनू रजम कर दियांगा, ला अर्जुमन्नका मैं तेनू रजम कर दियांगा। हजरत इब्राहिम दा जवाब मैं अपने अंदाज अंदर कहना चाहना वा। हजरत इब्राहिम ने क्या होएगा, ऐ मेरे अब्बू जी तुसी मैनू पत्थर मारोगे पर मेरा जवाब किवें होएगा। काला सलामुन, थोड़े ते सलामती होए। अब्बू जी गालां दोगे, मैं गालां दा जवाब तुहानू अहसन अंदाज दे अंदर देवांगा। मैनू मंदा बोलोगे, मैनू घरों कढोगे। काला सलामुन, मैं अल्लाह को दुआवां करांगा, अल्लाह थोड़े ते सलामती दा नज़ूल फरमाए। हजरत इब्राहिम ने वेख्या हुण बाप नहीं मनदा, हालांकि सब नालों पहले बंदा जदों घर वालियां नूं तलकीन करदा ना, बंदा कमजोर ही उदों हुंदा है कि जदों घर वाले बंदे दे नाल ना खड़े हो। हजरत इब्राहिम ने वेख्या मेरे बाप ने गल नहीं मन्नी,
باپ نے میری گل دا انکار کر دیتا ہے۔ انج کر کے باہر نکلے نے، ساریاں نو جمع کر لیا، سارے آ گئے۔ رات دا وقت ویکھیا جی تعلیم دا انداز کیویں دا ہے۔ اگر ساڈے کول اللہ رب العالمین نے ایک چیز دا علم دیتا ہے نا، سمجھان دا انداز بھی آسان ہونا چاہیے۔ اے نہیں کہ اگلا بندہ سمجھن دی بجائے ساڈے تے ناراض ہی ہو جائے۔ تے نبی ابراہیم علیہ السلام رات دا وقت ہے نا، معبد خانے دے کول بہ گئے۔ کوئی لوگ تاریاں نو پوجن والے، بتاں نو پوجن والے، تے حضرت ابراہیم علیہ السلام انہاں دے معبد خانے دے قریب بہ کے نا ویکھ کے کہندے نے فلما جن علیہم اللیل رآ کوکبا، ایک ستارے نو ویکھیا ہے۔ ستارے نو ویکھن تو بعد حضرت ابراہیم فرماندے نے قال ھذا ربی، اے میرا رب نا، انداز سمجھان دا، اے میرا رب نا۔ لوگاں نے سمجھیا چلو کوئی گل نہیں، بتاں نو نہیں مندا پر تارے نو تے من گیا ہے نا، تارے نو تے رب کہندا ہے فلما جن علیہ اللیل رآ کوکبا قال ھذا ربی، اے میرا رب نا۔ جدو ویکھیا فلما افلا، مٹ گیا، ختم ہو گیا، فوراً حضرت ابراہیم فرماندے نے یار گل سنو نا، فلما افل قال لا احب الافلین، او جڑا مٹ جائے او رب نہیں ہوندا، او جڑا ختم ہو جائے او رب نہیں ہوندا۔ میں تارے نو رب اس واسطے بنایا ہے نا، تسی تارے نو رب من دے جے، انداز نہ سمجھان دا، تسی تارے نو رب من دے جے نا، میں ان دے سامنے سجدہ تاں کردا کہ او ہمیشہ تے قائم دائم رہندا، او جھٹ لگیا ہے، غائب ہو گیا ہے۔ فلما افلا قال لا احب الافلین، سارے بندے نا جننے بھی مشرکین سے بڑے پریشانی دا اظہار کیتا، اگے ساڈی گل مندا ہی نہیں جی۔ ہن گل من لئیے تے ہن اے بھی اگوں سوال کھڑا کر لیا، جڑا رب ہوندا ہے نا او ختم نہیں ہوندا، مٹدا نہیں، ہر چیز مٹ سکتی ہے پر رب نہیں مٹدا۔ جدو ویکھیا ہے رات دا وقت ہے، فلما رأى القمر بازغا، چن نو ویکھیا، کہندا چھڈو ساریاں گلاں، میں بتاں نو تاں نہیں مندا، اسی اپنے ہتھاں نال بنانے آ تاں رب نہیں مندا، انداز سمجھان دا، تاں رب نہیں مندا۔ تارے نو رب منیا او مٹ گیا، ویکھو نا چند کڈا وڈا نظر آ رہا ہے نا۔ قال ھذا ربی، لگدا ہے میرا رب نا۔ تے جڑے چن نو پوجن والے نے خوشی دا اظہار کیتا، چلو تارے دا انکار کر دیتا ہے، ہن چن تو من گیا نا۔ جدو تھوڑا جا وقت ہویا چن بھی ختم ہو گیا، تے حضرت ابراہیم فرماندے نے فلما افلا قال لا احب الافلین، او جڑا مٹ جائے نا او رب نہیں ہوندا۔ چن نو رب اس واسطے کیا ہے نا، او بڑا بلند و بالا ہے نا، لیکن ہن نظر نہیں آ رہا۔ پھر سوال کھڑا ہو گیا، ہے نوجوان، ساڑیاں زندگیاں گزر گئیاں، عمرہ لنگ گئیاں، پر انج دا سوال کسی نے نہیں کیتا۔ بالآخر کار ویکھیا چن بھی غروب ہو گیا، ستارے بھی غروب ہو گئے، تے بالآخر کار ویکھیا نا سورج نظر آیا، سورج دے پجاری سامنے آ گئے۔ سورج چڑھیا تے لوگاں نے سجدے کرنے شروع کر دیتے۔ حضرت ابراہیم فرماندے نے قال ھذا ربی، اگر ایک گل ہے اے میرا رب، انداز سمجھان دا، ھذا ربی، اے میرا رب نا۔ جدو ویکھیا رات دا وقت ہویا ہے، سورج غروب ہو گیا، فوراً حضرت ابراہیم فوراً بول کے کہندے نے فلما رأى الشمس بازغا، میں سورج نو ویکھیا تے رب دا لفظ بولیا ہے، ہن تے او بھی مٹ گیا ہے، ہن تو بھی غروب ہو گیا ہے نا، میں کنوں رب کما۔ فوراً اپنی زبان وچ بول کے کہندے نے سبحانک، اللہ تو پاک ہے، اللہ مینوں شرک تو بچایا ہے، اللہ مینوں مشرک ہون تو بچایا ہے نا۔ وقت جا رہا ہے، لمحات گزر رہے نے نا۔ ویکھیا حضرت ابراہیم علیہ السلام نے معبد خانہ بنیا ہے نا، انہاں دا وقت قریب آ رہا، سال اندر ایک دفعہ میلہ لگدا، میلہ بھی ایسا
کہ دور دراز تو لوگ آندے آ کے اپنی منت نظر و نیاز پوری کر دے او وقت نو پورا کر دے. حضرت ابراہیم علیہ السلام نے دیکھیا ہن موقع بن گیا ہے, ہن لمحات بن گئے نے, فرصت مل گئی ہے, کیوں نہ ہوئے کہ اس وقت تو میں فائدہ نہ اٹھا لوں. ویکھیا معبد خانے دے اندر داخل ہوئے نا تے بتاں دے سامنے کھانے دے انبار لگے ہوئے. فرمایا تسی کھاندے کیوں نہیں؟ اگر وہ بول سکتے تے جواب دیندے. حضرت ابراہیم علیہ السلام نے کی کیا؟ فجعلہم جزازا, انہاں دے ٹکڑے ٹکڑے کر دیتے. رات دا وقت ہویا, جڑا سب نوں وڈا بت سی, جڑا ہر چیز دا مالک ہر چیز دا خالق بنایا ہے, ان دے کندھے تے کلہاڑا رکھ دیتا. تے حضرت ابراہیم علیہ السلام چلے گئے. رات دا وقت ہویا نا, سارے جننے بھی سی عبادت کرن والے, جننے بھی پجاری سارے اکٹھے ہو گئے. آ کے کہندے نے ویکھیا اسی تبرک حاصل کر لئیے, ساڈے کھانے پے نے بتاں دے سامنے, مورتیاں دے سامنے کھانے پے نے, تبرک حاصل کر لئیے, گھراں اندر لے جائیے. اندر داخل ہوئے ویکھیا نا, فوراً بول کے کہندے نے قالو انت فعلت ھذا, اے کنے کم کیتا ہے, ساڈے رباں نال کنے زیادتیاں کیتیاں نے. یار جڑا مشکل کشا ہوئے نا, بگڑیاں بنان والا ہوئے نا, حاجت روا ہوئے نا, اونوں کوئی نقصان نہیں دے سکدا. میں ایک مثال تواڈے سامنے رکھاں. حضرت بلال رضی اللہ تعالی عنہ, سارے کافر ظلم کر دینے, ستم کر دینے, پر انہاں دی زبان اندر ایک جواب ہے, ارباب متفرقون خیر ام اللہ الواحد القہار. تسی سارے دل جاؤ نا, اللہ دی خدائی نے ود کوئی نہیں جانا. اگر تسی سارے شرک تے آ جاؤ نا, تے اللہ دی خدائی نے گھٹ کوئی نہیں جانا. حضرت ابراہیم علیہ السلام دے بھی یہی الفاظ نے. ہن اسی جگہ تے کھڑے نے, سارے فوراً بول کے کہندے نے, نمرود تک خبراں پہنچیاں, اے جی آزر دا بیٹا ہے. اکثر اسی اپنی زبان وچوں سننے ہاں, بول کے کہندا ہے اگر مینوں فرصت ملی نا تا لا الہ کی دنا سنامکم, میں ضرور انہاں پتراں کولوں پوچھاں گا, میں ضرور انہاں دے سامنے سوال کھڑا کراں گا. حضرت ابراہیم نو بلایا گیا. آگے حضرت ابراہیم سامنے کھڑے نے. نمرود فوراً بول کے کہندا ہے ابراہیم یار دسنا, قالو انت فعلت ھذا, اے جڑے ساڈے رب نے ساڈے معبود نے, انہاں نال ظلم تو کیتا ہے نا, انہاں نال زیادتی تو کیتی ہے. حضرت ابراہیم علیہ السلام فوراً بول کے کہندے نے یار گل سنو نا, او جیڑا تواڈے معبد خانے دے اندر سب نالوں بڑا بت کھڑا ہے, اون دے سامنے سوال کرو نا. نبی ابراہیم نے جھوٹ نہیں بولیا, حالانکہ نبی نو علم سی سارا کچھ میں کیتا ہے, تاکہ انہاں نو ایک چیز دا علم ہو جائے, پتہ پہلے بھی سی. او کہندے نے ابراہیم تینوں تے پتہ ہے بول دے کوئی نہیں. حضرت ابراہیم فرماندے نے مینوں پتہ ہے پر تھانوں نہیں پتہ. مالا ینطقون, اے بول بھی نہیں سکدے, اے نفع نقصان دے مالک بھی نہیں نے. حضرت ابراہیم فرماندے نے پھر مندے کیوں نہیں, جدو تھوڑے نفع نقصان دے مالک کوئی نہیں, تے تھوڑے کیویں نفع نقصان اپنی حفاظت نہیں کر سکدے, تے تھوڑے نفع نقصان دا کیویں مالک بن سکدے نے. حضرت ابراہیم علیہ السلام اوتے کھڑے نے. باپ فوراً بول کے کہندا حرکو ونصرو ان آلہتنا, انج کرو نا اس نوجوان نو جلا دیو, اینو جلا دیو جڑے ساڈے رباں دے خلاف بولدا ہے, او جڑے ساڈے معبد خانیاں دے خلاف بولدا ہے, جڑا کہندا ہے اے بڑا کرنے والا ہے, اے بڑا برنے والا ہے, او جڑے اسی الگ الگ بت بنا کے رکھے ہوئے نے,
اسی اپنے معبد خانے دے اندر رکھے نے، اے بیٹے دین والا، اے بیٹیاں دین والا، اسی تے انہاں دے نام تے چڑھاوے بھی دینے آ۔ اے نبی ابراہیم کہندا ہے اے کچھ نہیں کردے، او کلا کردا ہے، اے نفع نقصان دے مالک نہیں نے، سارا کچھ او اللہ کردا ہے، اور جڑے نفع نقصان دا مالک ہے اے تے ساڈی نظر و نیاز دے بھی خلاف ہو گیا۔ جڑا بھی اسی انہاں دے نام تے کوئی تالی لا دئیے، کوئی بوٹا لا دئیے، اے انہوں توڑ کے سٹ دیندا ہے۔ اسی کہنے نہ توڑیا کرنا، اے تیرا نقصان کر دین گے، اے تیرا نقصان کر دین گے۔ یار اے تے دسو نا اے کیویں نقصان کر سکدے نے، او جڑیاں اپنیاں حفاظتاں نہیں کردے، اپنی جان دے مالک نہیں نے نا، اے کیویں نقصان کردے نے۔ تے حضرت ابراہیم دا انداز ہی انج سی، آپ دا انداز ہی اس طرح سی۔ آپ فرماندے نے یار گل سنو نا، تسی یہ مورتیاں بنائیاں نے کیوں نے؟ یہ کیوں بنائیاں نے جی؟ ساڈے بڑے نیک لوگ سی، انہاں دے نا تے بنائیاں نے۔ اگر انہاں دے نا تے مورتیاں بن گئیاں، معمود بن گئے، رب بن گئے، خالق بن گئے، رزق دین والے بن گئے، تے انہاں دے نا تے اسی کوئی کام کرنے آ، اگر ان دے کوئی نزدیک جاندا ہے تے ان دا نقصان ہو جاندا ہے، ان دا نقصان ہو جاندا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے اگر تسی اپنے بزرگاں دے نام دیا مورتیاں بنائیاں نے، معمود بنائے نے، رب بنائے نے، اگر تے وہ نقصان کر دینے، پھر ایک گل دسو کہ انہاں دی زندگی اس طرح گزر گئی کہ اسی نقصان ہی کر دیا رہنا۔ جس طرح آج رواج دے اندر ایک گل عام ہے، مشہور ہے، اگر کوئی بزرگ اللہ والا جڑا اللہ والیاں دے خلاف اپنی زبان کھولدا ہے، اللہ دی قسمیں اللہ رب العالمین فرماندے نے الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون، اے میرے بیلی نے، ان دے بارے گل نہیں کرنے، پر جڑا اسی اپنی ایک زبان چلانی، اے الفاظ بولنے کہ جڑا ہے تو فلاں چیز لے جائے گا ان دا نقصان ہو جائے گا۔ ولی نقصان نہیں کر دے، او ولی تے او ہوندے نے جڑے دعاواں نال سارا وقت مکمل کر دے نے۔ حضرت ابراہیم کھڑے نے کہندے نے اگر تھوڑے بزرگاں دی مورتیاں نے، جڑے بزرگ گزرے نے پوری زندگی نقصان ہی دیندے رہے نے، پوری زندگی نقصان اندر انہوں نے زندگی گزر گئے۔ حضرت ابراہیم علیہ السلام دا باب کہندا ہے حرکو وانصرو عن آلہتنا، انہوں جلا دیو نا، جلان تو بعد جلدی واپس آ جایا جے، آ کے اپنے بتاں دی مدد کریا جے۔ ویکھو نا اپنے بتاں دی مدد کرے آجے، خالق تے مالک ویکھ لو انہاں دی مدد کر رہے نے۔ حضرت ابراہیم علیہ السلام کھڑے نے، اگ جلائی جا رہی، جلائی اگ، 15 دن گزر گئے۔ مفسرین نے لکھا تفسیر ابن کثیر اندر الفاظ موجود نے کہ 15 دن گزر گئے، اگ جلائی جا رہی، جلائی جا رہی اگ۔ حضرت ابراہیم علیہ السلام نے دیکھیا تے نمرود کہنے لگا، بلکہ سکا باپ کہنے لگا بیٹا اگ جل گئی جا وچ ٹر جا۔ حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے اگ تسی جلائی، سٹن دا انتظام بھی تسی خود کرو، تے میں ابراہیم تیار ہاں۔ وقت ویکھیا نا تے سامنے حضرت جبرائیل علیہ السلام آ رہے ہیں۔ اللہ نال تعلق جدوں مدے دا مضبوط ہوئے، اللہ نال یارانہ مضبوط ہوئے، تے دنیا دی کوئی چیز بندے نو نقصان نہیں دے سکدی۔ حضرت ابراہیم کھڑے نے، انج کر کے انہاں نے پینگ نما ایک جگہ بنائی، ان دے اندر منجیک رکھے۔ منجیک کنوں کیا جاندا ہے؟ ایک پیگا ہے جن دے اندر انہاں نو بٹھا کے اگ دے اندر سٹن دے انتظام کیتے جا رہے نے۔ حضرت ابراہیم علیہ السلام کھڑے نے اس جگہ تے، حضرت جبرائیل آئے، آ کے کہندے نے ابراہیم اگر آرڈر دیو نا اسی اگ نو ختم کر دئیے۔ حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے نہیں نہیں، اگر تینوں تے اللہ نے بھیجیا ہے یا اپنی مرضی نال آیا ہے، اے اللہ دے خلیل خلیل اللہ، میں اپنی مرضی نال آیا ہاں، مینوں اللہ نے نہیں بھیجیا، میں اللہ کوئی اجازت لے کے آیا ہاں۔ حضرت ابراہیم دے الفاظ فوراً بول کے کہندے نے اللہ دی قسم مینوں اللہ ضائع نہیں کرے گا جنہ دیاں یاریاں اللہ نال لگیاں ہون نا۔ تے حضرت ابراہیم کھڑے نے، بٹھایا جا رہا ہے۔
حضرت ابراہیم فرماندے نے جبریل آج منظر ویکھنا میں محبت دا حق ادا کر دیواں گا، میں الفت دا حق ادا کر دیواں گا، میں اللہ نال یارانے دا حق ادا کر دیواں گا۔ اگ دے اندر جا رہے نے تے اللہ رب العالمین نے فرمایا قلنا یا نار کونی بردا و سلاما علی ابراہیم۔ مفسرین نے لکھیا ہے انہیں دنوں دی اگ بڑھدی ہوئی نا، اگر آسمان تے اگ دے خلا دے درمیان کوئی پرندہ بھی گزردا تے اگ دے اندر گر جاندا، اتنی تیز اگ جل رہی ہے۔ حضرت ابراہیم دی زبان وچ الفاظ جاری ہوئے نا حسبی اللہ نعم الوکیل و نعم المولا و نعم النصیر۔ اللہ منو تو ہی کافی ہے، اللہ تو ہی میرا بہترین کارساز ہے، اللہ تو ہی منو دوست بہتر ہے۔ جدو اللہ نے ویکھیا، اللہ نے کہا اگ دا کام میں جلانا تے اللہ نے آرڈر دے دیتا اگ تو میرے نبی دا جسم جلانا تے درکنار دی گل ہے، جڑا کرتا پایا ہویا ہے انہوں بھی چھونا نہیں ہے۔ اللہ نال جدو تعلق مضبوط بن جائے ساری سلطنت خلاف ہے، مخالف بنی ہے، حتیٰ کہ گھر والے بھی دشمن بڑے نے، کلی جان ہے کہ زبان دے الفاظ کی حسبی اللہ۔ نبی علیہ السلام نے فرمایا جیڑا بندہ اپنی زبان وچوں یہ الفاظ بولدا ہے جدوں کوئی مشکل وقت آ جائے، مشکل لمحات آ جان تے کثرت نال پڑھدا حسبی اللہ نعم المولا و نعم النصیر۔ جدو اپنی زبان وچوں الفاظ بار بار کہندا ہے تے اللہ رب العالمین